غیب دی خبر لے کے تو امت مصطفیٰ نو غیب دی خبر دین والا اے ہے تیرا تے میرا نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، نبیاں دے تاجدار امام الانبیاء۔ غیب دی خبر اور رب دا قرآن کی کہہ رہا ہے اس دے متعلق، تیرے تے میرے پاک نبی امام الانبیاء علیہ السلام دی شان کریمانہ، امام الانبیاء علیہ السلام دی عظمت و شان، امام الانبیاء علیہ السلام دے مقام اللہ نے قرآن دے اندر بیان فرمائے، علم غیب دی بھی عظمت اللہ نے قرآن وچ بیان فرمائی۔ اٹھاؤ چوتھا پارہ خالق کائنات، اللہ وحدہ لا شریک نے اعلان فرمایا، رب کائنات نے فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُطْلِعَكُمْ عَلَى الْغَيْبِ وَلَٰكِنَّ اللَّهَ يَجْتَبِي مِن رُّسُلِهِ مَن يَشَاءُ۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا اللہ کسے نو غیب تے اطلاع نہیں دیندا، غیب تے کسے نو مطلع نہیں فرمادا، تے نال ہی خالق کائنات نے فرمایا وما کان اللہ لیطلعکم علی الغیب ولکن اللہ یجتبی من رسلہ من یشاء۔ فرمایا غیب تے اطلاع تے کسے نو اللہ نہیں عطا کردا، پر چاہندا ہے رب جنوں جدے تے مہربان ہوے، رسولاں وچوں جدے تے اللہ مہربان ہو جاوے، رسولاں وچوں رب چن لیندا ہے، مجتبی بنا لیندا ہے، اللہ چن لیندا ہے، انہوں غیب دا علم بھی عطا فرماوندا ہے، اللہ غیب دا علم بھی عطا فرماوندا ہے۔ رب دا قرآن فرما رہا وے، دوسری آیا مقدسہ سماعت فرماؤ، اللہ وحدہ لا شریک نے اعلان فرمایا وَمَا هُوَ عَلَى الْغَيْبِ بِضَنِينٍ۔ فرمایا میرا نبی غیب دسن وچ بخیل نہیں، غیب دیاں خبراں دین وچ میرا نبی بخل نہیں کردا، بخیل نہیں۔ اللہ دا قرآن بیان پیا کردا ہے، تیری میری بات نہیں، کسے دنیا دار دی بات نہیں، رب دا قرآن پڑھ کے ویکھو اللہ فرماندا ہے میرا نبی ایڈی شان دا مالک ہے، میرا نبی غیب دیاں خبراں بھی دے رہا وے، میرا نبی غیب دیاں خبراں بھی دے رہا، بخیلی نہیں کردا۔ لوگ آندے نے غیب دی خبر نہیں، رب فرماندا ہے میرا یار غیب دیاں خبراں دین والا ہے، بخل نہیں کردا میرا محبوب۔ غیب دیاں خبراں دین دے اندر تو پتا چل گیا، قرآن دی نس تو پتا چلیا رب کائنات نے اپنے محبوب نو جتھے ہور شانہ دا مالک بنایا وے، ہور کمالات عطا کیتے نے، ہور مقامات عطا کیتے نے، اللہ نے نال نال اپنے محبوب نو علم غیب دا ملکہ بھی عطا فرمایا ہے۔ میرا تے تیرا نبی ہوئے جڑا غیب دی خبر والا ہے، بولو غیب دی، سارے آنکھو ذرا غیب دی خبر والا۔ آؤ عزیزان گرامی، وَمَا كَانَ اللَّهُ لِيُطْلِعَكُمْ عَلَى الْغَيْبِ وَلَكِنَّ اللَّهَ يَجْتَبِي مِن رُّسُلِهِ مَن يَشَاءُ۔ اللہ فرماتا ہے میں غیب دی خبر دی اطلاع کسے نو دیندا نہیں، پر میں رسولاں وچوں چن لینا وا جنہاں نو غیب دی خبر عطا فرماونی ہے، علم غیب جنہاں نو عطا کرنا ہے رسولاں وچوں چن لینا وا۔ ہن رسولاں وچوں میرا نبی تے ایڈا چنیا ہے کہ سارے رسولاں دا بادشاہ رب نے بنا کے بھیجے۔ صحابہ اکرام نے میرے دوان نو سرکار نے تاں ہی فرمایا نا، فرمایا صحابہ جنہ دے قصیدے تسی بیان کر رہے ہو نا، وہ نبی بڑیاں شانہ والے نے، آدم صفی اللہ ہے، نوح نجی اللہ ہے، موسیٰ کلیم اللہ ہے، ابراہیم خلیل اللہ نے، کوئی شک نہیں ہے دے اندر، عیسیٰ روح اللہ نے، کوئی شک نہیں، پر نال امام الانبیاء کریم آقا نے فرمایا تہاڈے نبی نو اللہ نے کمال عطا کیتا ہے وَأَنَا حَبِیبُ اللَّهِ، میں اللہ
دا حبیب بن کے آیا وا، محبوب خدا بن کے آیا وا۔ مسلمان بزرگو عزیز دوستو بھائیو توجہ کرو ذرا، ویکھو نا آدم علیہ السلام دا مقام اللہ دا قرآن پہ بیان کردا ہے۔ فرمایا وَعَلَّمَ آدم الْأَسْمَاءَ كُلَّهَا، اللہ نے سارے علم عطا کر دیتے، سارے اسماء دے علم عطا کیتے نے، سارے نا آدم علیہ السلام دے سامنے نے۔ حضرت جناب موسیٰ حضرت عیسیٰ علیہ السلام فرما رہے نے وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ، فرمایا جڑا کرو کھا کے آئے جے، یعنی جڑا پیٹ وچ رکھیا جے اے بھی میں دسنا وا، جڑا گھر رکھ کے آئے گے اے بھی میں دسنا وا۔ پیٹ وچ جڑی شے آ او بھی غیب ہے، جڑا گھر رکھیا او بھی غیب ہے۔ تے یارو جے عیسیٰ علیہ السلام غیب جان دے نے، آدم علیہ السلام کل اینا علم ہے، تے جڑے اے مقتدی نے میرے نبی دے مسجد اقصی چ نماز پڑھن والے، جے مقتدی دے علم دا اے کمال ہے تے امام مقتدی نالو اعلی افضل ہے، پھر اعلی تے بالا امام الانبیاء کریم آقا علیہ السلام او محبوب دیاں کی عظمتاں پوچھنا ہے، کی شاناں پوچھنا میں، جس محبوب دے مقتدیاں دا اے کمال ہے، کرو کھا کے کی آئے جے، گھر چھپا کے کی آئے جے۔ عیسیٰ علیہ السلام دس دے پینے حضرت آدم علیہ السلام نو اللہ نے وَعَلَّمَ آدم الْأَسْمَاء، فرمایا علم عطا فرما دیتا ہے، تے تیرے میرے نبی دی واری آئی، فرمایا ایویں کو پلیکھے چ نہ مر جاوے، یا رب العالمین تیرے یار دیاں کی شاناں نے، فرمایا میں اپنے محبوب نو عظمت دیتی ہے، وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ قرآن پڑھو تو سنیت چلکدی نظر آؤندی ہے۔ ساڈا عقیدہ الحمدللہ یا اللہ دا قرآن ہے یا نبی پاک امام الانبیاء دا فرمان ہے، دوجی بات ہے ہی کوئی نہیں۔ یا قرآن وچوں اہل سنت ملے گی یا مصطفیٰ کریم امام الانبیاء دے فرمان وچوں ملے گی۔ فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، سونیا تیرے رب نے تیرے تے ایڈا کرم کیتا ہی مدینے دے الاڑیا، تینوں او دا علم بھی عطا کر دیتا ہے جڑا تسی جان دے نہیں سو، سونیا جدا تانوں علم نہیں سی مدینے دے تاجدارا او علم بھی تینوں عطا کر دیتا ہے، وَقَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، سونیا تیرے اُتے تیرے رب دا بڑا وڈا فضل ہے، بڑا وڈا فضل ہے۔ یہ ساریاں قرآن دیاں آیتاں یہی پیاں دس دیاں نے کہ لوگو مصطفیٰ جان رحمت نبی ہو جے جنہاں نو اللہ نے علم غیب دا ملکہ عطا فرمایا، جنہاں نو نبیاں دے تاجدار امام الانبیاء نو علم غیب دا ملکہ عطا فرمایا ہے۔ ویکھو نا جدے مقتدیاں دے اندر ایک کمال ہے، میں پھر عرض کرنا وا، گھر کھا کے کیا ہے، گھر چھپا کے کیا ہے، اے جناب عیسیٰ علیہ السلام پہ دس دینے قرآن رب دا، عیسیٰ علیہ السلام غیب جانن تے کوئی رب کائنات دی توحید نو خطرہ نہیں، اللہ وحدہ لا شریک دے رب کائنات دی توحید دے بارے کوئی شرک دا معاملہ نہیں پیش آندا کہ اللہ بھی غیب جانن والا، عیسیٰ نبی بھی غیب جانن والے، جے عیسیٰ نبی جان دے نے تے پھر عیسیٰ جدے مقتدی نے او نبیاں دا امام بھی جان دائے۔ اللہ حضرت امام اہل سنت تائیں کلم چکیا، آپ فرما دینے ساڑھا ایمان تے عقیدہ ہے، سارے نبی تاجدار نے، سارے نبی عظمتاں والے، عزتاں والے، رفتاں والے، بلندیاں والے، پر گل میرے نبی دیے آپ فرما دینے ملک کونین میں انبیاء تاجدار، ملک کونین میں انبیاء تاجدار، ملک کونین میں انبیاء تاجدار، تاجداروں کا آقا ہمارا نبی، پڑھو ذرا تاجداروں
مل کے بابا سے بلند آواز ہے تاجداروں کا آقا تیرا تے میرا نبی ہر تاجدار دا تاجدار تاجداروں کا آقا ہمارا نبی تاجداروں اگر باقی نبیاں کو علم غیب ہے تے بالکل ٹھیک ہے قرآن دی نہ سے اگر انہاں نبیاں کو علم غیب ہے رب دی توحید دے چبارے نہیں لرز دے اللہ دی توحید صحیح سلامت ہے تے پھر مننا پوے گا جے مقتدیاں دے علم دا اے کمال ہے جنہ امام الانبیاء دی اقتداء وچ نماز پڑھی انہاں دے علم دی اے پاور ہے اے کمال ہے اے دستے پہنے گھروں کھا کے کیا ہے جے گھر چھپا کے کیا ہے جے تے پھر تاجداراں دے تاجدار دا کی مقام ہے تاجداروں کا آقا ہمارا نبی تاجداروں پڑھ لو مل کے آواز ہے تاجداروں آقا ہمارا نبی اللہ حضرت امام اہل سنت اللہ تیرے مزار تے کڑورا رحمتہ نازل فرمائے غیرت مند امام سنیاں دا امام عاشقاں دا سلطان بول کے آندہ ہے کائنات والیو میرا نبی تیو جے سب سے بالا ہو آلہ نبی سب سے بالا ہو آلہ ہمارا نبی جے باقی رسولان ہوئے فضیلتاں حاصل نے اے مقامات حاصل نے علم ہے وے تے کوئی جناب والا انکاری نہیں سارے من دے ہو کوئی انکار نہیں کردہ تے مننا پھر جدے سینے تے اللہ قرآن نازل کیتا ہے وہ بھی غیب جاندہ ہے جدے سینے تے رب نے قرآن نازل فرمایا وہ نبی بھی غیب بولو نا یارو نبی بھی غیب میرا تے تیرا نبی غیب جاند نہیں نبی نو دیوار دے پیچھے دا علم نہیں اب منڈیاں نو معاذ اللہ خدا دی عزت دی قسم بیڑا غرق کیتا ہے پتہ نہیں کیوں جا سبق پڑھایا جا رہا ہے نہیں نبی جے نبی جان دے نہیں دیوار کے پیچھے کا علم نہیں ناؤذ باللہ میں کیا پتہ نہیں کیڑا نبی ہے ساڈا تے ہوئے جڑا فرشاں تے بہ کے عرشاں دیاں خبراں دیندا ہے تے عرشاں تے جا کے فرشاں دیاں خبراں دیندا ہے میرا نبی تے ہوئے خدا دی خدائی دا بادشاہ اسی ایسے ویسے نو منیا ہی نہیں اسی تے انہوں مننے ہیں جنہوں خدا دے فرشتے روز درود و سلام دے تحفے پیش کرن جدی بارگاہ خدا دے فرشتے درود و سلام پیش کرن او خدا دی خدائی دا بادشاہ رب دا حبیب ساڈا نبی بن کے آئے تیرا تے میرا نبی ہوئے مسلمان بھائیو اج اے جناب والا گل بھی ہے یہاں کیتی جاندی ہے نہیں جی دیوار دے پیچھے دا علم نہیں میں کہا دیوار کنے انچ دی دیوار 9 انچ دی او تے لمحہ چوڑا کم تے مک گیا نا کیونکہ مہنگائی دا پہاڑ ہی انہا ہے جدے تھلے آئے پی ساری قوم 9 انچ دی پہاڑ 9 انچ دی دیوار ہے میں کہ 9 انچ دی دیوار دے پیچھے دا کہن والے ابھی علم کوئی نہیں پتہ کوئی نہیں دیوار دے پار کی ہے میں کیا اپنے جانا جان خدا دی خدائی دا بادشاہ میرا نبی بن کے آیا ہے میں حدیث دے وچوں پیش کرنا وا بخاری مسلم دے اندر ہے امام الانبیاء کریم آقا علیہ الصلوۃ والسلام مدینے دے سلطان نے فرمایا علی جی مدینے دے لاڑیا ودوہا دے چہرے والیا حکم ہوئے مازاغ دے کاجل والیا خدا دی خدائی دے بادشاہ حکم ہوئے امام الانبیاء کریم آقا نے فرمایا اے علی نال اپنے زبیر نو لے نال اپنے مقداد نو لے حضور حکم ہوئے امام الانبیاء کریم آقا علیہ السلام فرما دینے اے پہاڑ دے پچھے ایک بی بی پی جان دیئے اس بی بی کو ایک خاتی ایک رکائی میرا نبی اس بی بی نو بھی جان دائے او دے کول رکائے اس نو بھی جان دائے فرمایا ہے بی بی جا رہی ہے مقداد نو نال لے جناب زبیر نو جاؤ دا پیچھا کرو دوڑو مولا علی شیر خدا فرما دے نے پہاڑ دا پچھلا پاسا یہ آدھا دیوار دے پیچھے دا علم نہیں میں کہا کنیاں دیواراں ہوندیاں نے ایک پہاڑ چ
تو دیوار نو رونا ہے، میرا نبی پہاڑ دے پیچھے دی خبر پیا دیندا ہے۔ حدیث میں وخانا نہ ہوئے ذمہ دار امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا علی پہاڑ دے پیچھے بی جان دیا، او دے کول ایک رکائے، او دے کول خاتے، او خط لے کے آؤ۔ امام الانبیاء مدینے دا تاجدار، نبیاں دا سردار، ودوہا دے چہرے والے نبی دا جدو اعلان سنیا، مولا کائنات، مولا مشکل کشا جناب حیدر کرار فرما دے نے سرپٹ گھوڑے دوڑائے، سواریاں دوڑائیاں نے، جہاں ویکھیا واقعی ایک بی بی بھی جاندی ہے، ایک پالکی دی اندر بیٹھی ہوئی ایک عورت بھی جاندی ہے۔ امام الانبیاء دے غلامہ نے، صحابہ اکرام علیہ رضوان نے روکیا، روک کے فرمایا ٹھہر جا بی بی، خط لیا کتے ہی؟ انہیں کہا جی میرے کل ہے ہی کوئی نہیں۔ مولا کائنات نے تلوار کٹ لئی، آکھیا یاد رکھی ہون نہ آکھی میرے کل خط نہیں، اسی او زبان چو سن کے آئے ہاں جدو زبان کلے رب دا قرآن بن جاندا ہے۔ اساں اس محبوب کولو سن کے آئے ہاں خبردار ہون نہ آکھی میرے کل خط نہیں۔ کہ مولا کائنات حیدر کرار نے فرمایا خط کٹ دے نہیں تو تیری تلاشی بھی لینی پئی تے اساں لواں، تلاشی بھی لینی پئی تے اساں لواں گے۔ یاد رکھ حبیب خدا امام الانبیاء کو سن کے آیا، اس نبی نے فرمایا خط ہے، تو آنی خط نہیں، اساں تے اس محبوب کو سن کے آیا، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان، سارے نہ پڑھو پڑھو جدے آستے ہے وے میرے نبی دی زبان قرآن، میرے نبی دی زبان میرے واسطے قرآن، کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں، ہو کسے ہور دا بیان چنگا لگ۔ مولا حیدر کرار نے فرمایا خط کٹ دے۔ وہ بی بی نے نا سر پٹ اپنی وال کھولے، میڈیاں کھولیاں، وچ ایک رکا کر دیتا۔ مولا کائنات سنے رکے بی بی نو لے کے حضور دی بارگاہ چ۔ یاد رکھو حدیث اگے بھی ہے، لیکن اشارہ کرتا جاواں کہ نبی کریم امام الانبیاء علیہ السلام جیڑا نبی پہاڑ دے پیچھے دی خبر دے وے دیواروں دے اگے کی مانی رکھ دی؟ پہاڑ وڈا ہوندا ہے کہ دیوار؟ پہاڑ دے پچھلے پاسے بی بی جان دی پی ہے، میرا نبی اس بی بی نو بھی جان ہے، اس عورت نو میرا نبی جان دا ہے، او دا جڑا عمل ہے یعنی خاتے جڑا او دے کول کفار مکہ قریش مکہ وال جڑا لکھیا گیا ہے جسوسی کر دی پئی سی، او میرا نبی او بھی جاندا ہے، ایک خط لے کے بھی جان دیئے تے جے نبیاں دا سلطان مدینے دا تاجدار اس بی بی نو جاندا ہے تے ساڈا ایمان اور وجدان ہے۔ اعلی حضرت امام اہل سنت کشتہ عشق رسول آپ نے فرمایا اے تے زمین تے چلن والی بی بی ہے نا، میرا نبی تے ایڈی کا طاقت والا ہے، اینی پاور والا ہے، میرے نبی نو اللہ نے انہیں کمالات عطا کیتے نے، اینیاں فضیلتاں دا اللہ نے حامل بنایا وے، میرا نبی تے ہوئے سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، ملکوت ملک میں کوئی شے وہ نہیں جو تجھ پہ عیاں نہیں،
ملکوت ملک میں کوئی شے وہ نہیں جو تجھ پہ عیاں نہیں۔ اعلیٰ حضرت امام اہل سنت فرماتے ہیں میرا نبی ہوئے جدہ سرے عرش پر ہے تیری گزر، میرا نبی رب دے عرش تے گزردا ہے، رب دے عرش تے چلدا ہے۔ فرمایا دل فرش پر ہے تیری نظر، میرا نبی ہوئے جدی نظر ہر غلام دے دل اتے آ۔ نبیاں دے سلطان دی نظر ہر غلام دے، ڈٹ کے آواز آئے، ہر غلام دے، ہر غلام مصطفیٰ دے دل اتے امام الانبیاء دی نظر ہے۔ فرمایا ملکوت ملک میں کوئی شے، یہ کائنات جڑی رب نے بنائی ہے نا، یہ دے وچ کوئی شے ہے ہی نہیں ہو جو تجھ پہ عیاں نہیں۔ سونیا جڑی تیری بارگاہ دے وچ عیاں نہ ہوئے، مدینے دے الاڑیا جیڑی چیز دا تینوں پتہ نہ ہوئے کائنات چو چیز ہے ہی کوئی نہیں۔ رب کائنات نے پوری کائنات نو بنایا ہے نا تے ساری کائنات رسول اللہ دے سامنے، بلکہ ایک حدیث ہے تو تاکہ سرکار فرما دینے انی ارا ما لا ترون واسمع ما لا تسمعون، فرمایا جو میں ویکھنا ہو تسی نہیں ویکھ دے، جو میں سننا ہو تسی نہیں سن دے۔ یہ تے اتاں دی گل ہے نا، بخاری دے اندر حدیث ہے رسول اللہ علیہ السلام